پاکستان تے چین دے مابین مختلف شعبیاں اچ مفاہمت دی یادداشتاں تے دستخط۔ اسلام آباد، پاکستان تے چین دے درمیان مختلف شعبیاں اچ مفاہمت دی یادداشتاں تے دستخط کیتے گئے۔ چینی نائب وزیر اعظم دے دورہ پاکستان دے دوران دونوں ممالک دے مابین مختلف شعبیاں اچ مفاہمت دی یادداشت تے دستخط دی تقریب ہوئی، جیہدے اچ وزیر اعظم شہباز شریف تے چینی نائب وزیر اعظم ہی لائفنگ وی موجود سی۔ قبل ازیں پاکستان دے دورے تے آئے ہوئے چینی نائب وزیر اعظم ہی لائفنگ نے وزیر اعظم شہباز شریف نال ملاقات کیتی۔ وزیر اعظم ہاؤس پہنچے تے وزیر اعظم شہباز شریف نے مہمان نائب چینی وزیر اعظم ہی لائفنگ دا استقبال کیتا تے کابینہ ارکان دا تعارف کرایا۔ بعد ازاں چینی وفد تے پاکستان حکام دے درمیان وفود دی سطح دی ملاقاتاں ہوئیاں، جیہدے توں بعد دونوں ممالک دے درمیان مختلف شعبیاں اچ مفاہمت دی یادداشتاں تے دستخط دی تقریب ہوئی۔ یقین ہے ملکی معیشت بہت جلد بہتر ہو جائے گی۔ اسلام آباد اچ بینک آف چائنا اسلام آباد برانچ دی افتتاحی تقریب نال خطاب اچ اسحاق ڈار نے کہیا ہے کہ نواز شریف نے چینی قیادت نال مل کے سی پیک منصوبہ شروع کیتا سی۔ بینک آف چائنا تے پاکستان دے درمیان جاری تعاون اچ مزید اضافہ ہوئے گا۔ انہاں نے کہیا ہے کہ پاکستان دے معاشی اشارے بہتری دی طرف گامزن نیں تے یقین ہے کہ پاکستانی معیشت بہت جلد بہتر ہو جائے گی۔ اس توں قبل سینیٹ اچ دتے گئے بیان اچ وزیر خزانہ اسحاق ڈار دا کہنا سی کہ ملک اچ زر مبادلہ دے ذخائر 13 توں 14 ارب ڈالر تک پہنچ گئے نیں۔ کوشش ہے کہ انہاں اچ 15 توں 16 ارب تک دا اضافہ کیتا جائے۔ وزیر خزانہ دا کہنا سی کہ ساڈے توں بہتر معیشت دے حوالے توں دنیا دی 24ویں معیشت سی، مگر غلط فیصلاں دے باعث 47ویں معیشت بن گئے تے واپس 24ویں بہتر معیشت دی طرف دا سفر شروع کر چکے ہاں۔ نسرا ٹاور کیس اچ سابق ڈی جی ایس بی سی اے منظور کاکا گرفتار، ضمانت منسوخ ہون تے اینٹی کرپشن پولیس نے ملزمان نوں گرفتار کر لیا۔ کراچی، سپیشل جج صوبائی اینٹی کرپشن دی عدالت دے روبرو نسرا ٹاور دی زمین دے متعلق غیر قانونی الاٹمنٹ دے مقدمے اچ سابق director general Sindh building control authority منظور قادر کاکا تے خیر محمد دی عبوری ضمانت دی توثیق دی درخواست تے سماعت ہوئی۔ سرکاری وکیل دی جانب توں ملزم منظور قادر کاکا دی عبوری ضمانت تے توثیق تے اعتراض کیتا گیا۔ سرکاری وکیل نے موقف اختیار کیتا ہے کہ منظور قادر کاکا نے نسرا ٹاور دا غیر قانونی طور تے نقشہ پاس کیتا سی۔ منظور قادر کاکا تے دیگر ملزمان تے نسرا ٹاور دی زمین 700 توں ودھا کے 1100 مربع گز کرن دا الزام ہے۔ وکیل صفائی نے موقف دتا کہ منظور قادر کاکا تے لگائے گئے الزامات غلط نیں۔ میری استدعا ہے کہ منظور قادر کاکا دی عبوری ضمانت تے توثیق کیتی جائے۔ عدالت نے فیصلہ سناندے ہوئے سابق ڈی جی سندھ بلڈنگ کنٹرول اتھارٹی منظور قادر کاکا تے خیر محمد دی ضمانت منسوخ کر دتی۔ عدالت نے اینٹی کرپشن حکام نوں دونوں ملزمان نوں حراست وچ لین دا حکم دے دتا۔ جج دی اہلیہ دا گھریلو ملازمہ تے تشدد مقدمے اچ اقدام قتل دی دفعہ شامل۔ ذرائع دے مطابق سول جج عاصم حفیظ دی اہلیہ دے 14 سالہ گھریلو ملازمہ تے تشدد دے واقعے توں بعد متاثرہ بچی دی میڈیکل رپورٹ آن توں بعد مقدمے دی دفعات اچ اضافہ کر دتا گیا۔ سول جج دی اہلیہ دا ملازمہ تے تشدد، وزیر اعظم نے وزیر اعلیٰ پنجاب توں رپورٹ طلب کر لتی۔ تھانہ ہمک اچ درج مقدمے اچ اقدام قتل دی دفعہ وی شامل کر دتی گئی، جدکہ جسم دے بیشتر اعضاء دی ہڈیاں نوں توڑ دین دی دفعات وی مقدمے اچ شامل کیتیاں گئیاں۔ دوسری جانب جج دی اہلیہ دے ہتھوں بہیمانہ تشدد دا شکار تے ہسپتال اچ زیر علاج رضوانہ دی طبیعت وگڑ گئی۔ چیئرپرسن چائلڈ پروٹیکشن بیورو سارہ احمد نے اپنے بیان اچ کہیا ہے کہ جنرل ہسپتال اچ زیر علاج تشدد دا شکار بچی رضوانہ دی طبیعت وگڑ گئی۔ انہاں نے اپیل کیتی ہے کہ chief justice supreme court of Pakistan اس کیس اچ سو موٹو نوٹس لین تے تشدد دا شکار معصوم بچی رضوانہ نوں انصاف دی فراہمی لئی اس کیس نوں روزانہ دی بنیاد تے سنا جائے۔ انہاں نے کہیا ہے کہ شہری تشدد دا نشانہ بنن والے بچیاں دے حوالے توں کوئی وی معلومات چائلڈ ہیلپ لائن 1121 تے دے سکدے نیں۔